دوستو اور عزیزو ایدی بنیادی وجہ بھی ساڑے ممبر تو ہون والی تبلیغ دی کمی اسی انہاں مسائل وچ بندیاں نو الجھائی رکھنے ہاں جنہ دا عوام نو ضرورت نہیں ہوندی، جنہ دی ضرورت ہوندی ہے انہاں دا بیان نہیں کرتے۔ عزیزوں اور ساتھیوں، جڑے 1400 سال پہلے واقعات ہوئے نے تاریخ دے، انہاں دے باریکیاں وچ بندے بہ کے تے ایک دوسرے نال گفتگو تے بحث مباحثہ کر دین۔ اللہ فرما دین تلک امۃ قد خلت، او قوماں نے جڑیاں گزر گئیاں، لہا ما کسبت، انہاں تو اندی پوچھ ہونی ہے جڑا انہاں کام کیتا ہے، وَلَكُمْ مَا كَسَبْتُمْ، تواڈے کول وہ پوچھ ہونی ہے جو تسی کر دے، وَلَا تُسْأَلُونَ عَمَّا، اللہ فرما دیں کہ جو انہاں کیتا ہے اندہ تواڈے تو سوال کوئی نہیں ہونا، تساں جو کرنا ہے اندہ تواڈے تو سوال ہونا۔ میں نہیں آندا کہ وہ دے اتے اعتقاد دی ضرورت نہیں ہے، ضرورت، لیکن بھائی مسلمان تے نماز فرض ہے، پہلا مسلمان تے کرو پھر ان نماز دسو۔ کافر نو پہلا نماز نہیں دسی دی، پہلا ان دین دسی دی پھر نماز۔ اسی طرح کوئی چیزاں بنیاد نہیں۔ جس بندے اپنے ابے نو ہی نہیں منیا وہ سالے رسول نو کی مننا؟ جس بندے اپنی ماں گھر والی نہیں منیا اس کل مومنہ دی ماں معائشن کی مننا؟ جس اپنے وڈے بھرا دا احترام نہیں کیتا اس رسول اللہ دے صحابہ دا احترام کی میں کر لے؟ مڑ تو لگو نا ندب سکھاؤ تے صحیح۔ ادب سکھایا ہی نہیں گیا، ادب سکھائی رہا۔ ساتھیو، سب تو پہلا یہ سمجھ لو باپ دا کی حق ہے۔ اللہ دا قرآن کہندا ہے اگر پتر نو لٹا کے تے ابا گلے تے چھری رکھ لے تو پتر رکھے یا ابتی فعل ما تؤمر، ابا جی جویں دل جی اونج کر لو میں راضی۔ آ حق کے اولاد، حضور فرما دیں کہ انت و مالک لابیکا، تو بھی تے تیرا سارا مال بھی تیرے باپ دا ہے، ہر شے تیرے باپ دا تیرا ہے۔ بندیا کیسی عجیب بات ہے کہ جی بھی کرنی ہوئے نا ابے نو جی کرنی ہوئے تے اللہ فرماندے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، سخت لہجے وچ بھی جی نہ کریں، لہجہ بھی نرم کر کے جی کریں۔ یعنی یہ صرف لفظاں دی نہیں لہجے دی بھی پکڑ ہو جانی کہ لہجہ بھی تیرا ڈنگا ہے تو کیوں ڈنگا ہے۔ ہاں وہ دی گل نہیں، جی بھی کرنی ہے تو بھی نرم لہجے وچ کر۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اور اللہ قرآن نے ایک مثال پیش کی تھی مرغی دی۔ مرغی ان ککڑی جدو او ککڑی جدو ان دے بچے ہوندے نے تو او انہاں دے اوتے ہوا وگے یا ان خطرہ ہوئے تو اپنے پار انہاں دے اوتے کر لیں گے، ڈٹھا جی تے بچے ہیٹھ ہو جاندے۔ اللہ فرماندے جدو تیرے ماں باپ بوڑھے ہو جان، اما یبلغن عندک الکبر، جدو تیرے ہوندیاں وہ بڑھے ہو جان، ایک یا دو میں، وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، انہاں اُتے اپنے شفقت والے پر پھیلا دے جویں مرغی پھیلا دے۔ انج کر اپنے بڑھے ماں باپ انہاں گھر وچ پئی فالتو تے بیکار چیز نہ سمجھ، اپنے گھر دی سب تو قیمتی چیز اپنے باپ تے ماں نو سمجھ۔
یہ ہے جیوندے احسان، جدو فوت ہو جان مڑ احسان اے وے انہاں دی قبر تے جا کے انہاں واسطے دعا کر، اے احسان ہے، گھر بہ کے کر، قبر تے جا کے کر، کسے کولو کر، اور نال دو عورتاں بھیجیاں، وہ عورتاں چوں ایک حضور نے حضرت حسان بن ثابت نو عطا فرمائی اور ایک نال حضور نے خود نکاح فرما کے ساڈی ماں دا اعزاز بخشیا، حضرت سیدہ ماریہ ام المومنین سیدہ ماریہ نال حضور نے خود نکاح فرمایا، انہاں چوں حضور دے بیٹے ابراہیم پیدا ہوئے سے، ابراہیم ابن رسول اللہ۔ تو ایک خچر حضور استعمال کرتے سن سفید رنگ دیے، بڑی سونی تے قیمتی میں بادشاہ دا تحفہ تے نبیاں دے سردار نو اس چن کی گلیا ہاں جی وہ سفید رنگ دی خچر آئی، تساں سفید ہن میں حضور دے علم تو صدقے جاواں، سائیاں اے بھی دسیا ہے قبراں نے تے اے بھی دسیا نے قبراں والیاں نوں عذاب ہو رہا ہے تے اے بھی دسیا نے کیڑی وجہ تو ہو رہا ہے۔ فرمایا نے ایک قبر والا جڑا ہے وہ چگل خوری کردا سی، چگل خوری دا پتہ ہے، ایک جڑا ہے وہ پیشاب دے چھینٹیاں دی احتیاط نہیں سی کردا، جس طرح عمومی طور تے ساڈے جاہل لوگ کردے نے، ان پڑھ وہ جتھے دل کرنے اتھے ہی پیشاب بہ جاندے نے، جویں جانور ہوندے نے تے اوویں ہی وہ اٹھ جاندے نے، انہاں نوں اے کوئی نہیں، او پاکی حاصل نہ